مگر الفت ماما والی نوجوان بچی دی شادی ہوئی تے انہیں عرض کی تھی یا اللہ میں نو پتر عطا کر ایسی کملی والدی دیوانی کہ کہنے لگی سونے یا ربا پتر دے میں گا تو دا نام بھی محمد رکھا گی تے تیرے محمد دین دا عالی بناوا گی اللہ نے بڑا سونا جا لال عطا کیتا تے ماں بڑے چاوان نال پہ پال دی مگر بچہ جدو ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے غور کر کے دیکھیا کہ پتر ٹھوکراں کھا کھا کے ڈگ دے ماں نو خیال آیا اے ڈگ دا کیوں ہے غور کیتا تے دیکھیا تے ماں دا کلیجہ کم گیا کہ پتر اکھاں تو نبینہ ہے اکھاں چ نور ہی کوئی نہیں پتر پیداشی نبینہ پیدا ہویا نوجوانوں ماں نے مصلی بچھا لے سجدے چ رون لگ پئی رو کے عرض کر دی یا اللہ میں میدانی سی مگیا عرض کر دی یا اللہ میں تے پتر مگیا سی پتر دے گا نبی دے دین دیالی بناوانگی عرض کی دی یا اللہ اکھا تو نبی نائے عرض کی دی یا اللہ دنیا دے سہاریاں دا محتاج سجدے جرو کے عرض کر دی نیلی چھت والی آئے تینو تیرے محمد نور دا واسطائی میرے محمدی اکھا دا نور واپس کر دے رو دیا ماں بھی اکھ لگ گئی ایک سونا جیا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ نے تیرے پتر دیا اکھا دا نور واپس کر دیتا ماں نے اٹھ کے بیکھے آؤ پتر دیا اکھا دا نور واپس آ گیا اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی جنہوں آج دنیا امام بخاری کہندی ہے اور امام بخاری تے اکھا تو نبی نے پیدا ہوئے سر تے ماں دی دعا ہے نا آج بھی کوئی جا کے امام بخاری نو پوچھے تے قبر جو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا اے ہزارہ محفلہ سج دیاں تے لکھا کروڑا تے اربا والی زمانے پر ہر محفل چ نعرہ لگ دے اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید جا جا کے پاک پتن بابے فرید دربار تے پچھو بابا انہیں والی نے پر نعرے تیرے کیوں لگ دے نے تے آج بھی قبر جو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا او بولے جنہوں اپنی امی نال پیار ہے بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ آواز آوے گی پلا ہوئے میری ماں دا اور ماں جنہیں بچپن چاہ آکھیا پتر فرید نماز پڑھیا کر عرض کی تھی امی نماز پڑھیے کی مل دائی ماں نو پتہ سکنو شکر پساندے امی فرمایا بیٹا فرید نماز پڑھیے رب شکر دے دائی اذان دی آواز آئی نا تے آکے تے امی نو کہنے لگے امی نماز پڑھیے امی نے فرمایا بیٹا تو وضو کر میں مصلی بچھاواں آپ وضو فرما دے تے ماں نے مصلی دے نیچے شکر دی پوڑی بنا کے رکھ دیتی نماز پڑھی تے آکھے امی شکر تے نہیں ملی امی نے فرمایا بیٹا جب نماز پڑھیے تو شکر مصلی دے نیچے ہو دیئے مصلی اٹھایا شکر کھادی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے آکھے امی نماز پڑھیے ماں نے پھر فرمایا فرید تو وضو کر میں مصلی بچھاواں امی نے پھر شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھی اس ماں دی عظمت تو صدقے جاواں جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا ایک دن بارو کھیل کے آئے تے آکے آپ ہی مصلی بچھائے تے نماز شروع کرن لگے امی بے کے فرمایا وے فرید پتر وضو تے کر لے عرض کی تھی امی وضو میں بارو کر کے آیا اتنا کہہ کہ آپ نے نماز دی نیت کر لئی نوجوان ادھر فرید نے نماز شروع کی تھی ادھر ماں نے مصلی بچھا لیا سجدے جرو کے کہن لگی اللہ اج ماں دی عزت رہ جائے عرض کی تھی اللہ جو ماں دی لاج رہ جائے اج شکر دی پوڑی نہ ملی میرے فرید دل ٹوٹ جائے گا عرض کی تھی اللہ کدھر فرید بے نمازی نہ ہو جائے اس درد نال ماں روئی نوجوانوں در فرید نے مصلی چکیا دیکھیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چل جائے آواز دے کے کہنے لگی اماں
کی ہے امن خیال آیا شکر نہیں ملی ماں دوڑ کے آئی دیکھا شکر دا دریا پہ چل جائے اما سینے لا کے متھا چمے آؤ کرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہیاں آج وہ نہ رکھی میں رکھ دی ساج سائیاں آپ رکھیے پتہ لگیا ماں دی دعا پاویں فرید ہوئے پاویں امام بخاری ہوئے اجازت دے وہ تے میں ایک گل ہور حضرت سلطان باہو دی نہ سنا دے چلو تسی نہیں بولے پھر کدے سنا دے واگے نہیں سبحان اللہ باندھی نال دے بندے نہ مشورہ کر لو جے بن دیئے تے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ ہاتھ کھڑے کرو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا اس مسجد دی دیواراں چو سبحان اللہ دی آواز نکلے پورا سال جڑا نمازی آوے انہوں پتہ لگے تھے نبی پاک دا میلاد ہویا سے سنی سبحان اللہ کہہ کے گئے سان حالے میری تقریر تے آج سبحان اللہ انہیں کہنی ہے جڑا گھر امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندہ ہے کیونکہ امی نو جی کہندہ تے رواج ہی نہیں نہ رہا ابو نو تے کوئی نصیبہ والا ایک کوئی بندہ جنہوں تسی جی کہندے ہو وہ تو انہوں پتہ ہی ہے اے جیاں نو جی کہندے ہیں میں یہ نہیں کہندہ بالاں دی ماں نو جی نہ کہو پر اپنی ماں نو جی آکھیا کرو او بولے جڑا اپنی امی نو جی کہہ پہ بولا دا سبحان اللہ ہو روچہ بولو سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرما دل باپ مرے سر ننگا ہووے پیر مرن کڈ خالی ماما باجے محمد بخشا کون کرے رکھوالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ سرکار روندے روندے کعبے دی اندر آ گئے ادھر چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگی پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے نوکرانی دیا ہوا نکل گئی این لگی آج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھے کیوں روندا ہے کہن لگی سنے آئے ابو جہل نے مارے آئے کہن لگی او دی ماں دندائیوں دی آج انج کلیاں نکرن چھبے کے نہ روندا چاچے دا خون کھلے آؤ جا کے آئے ابو جہل دے سرج کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دی اندر آ گئے نبی کریم پڑھ کے سینے لایا کہن لگے سونیا چپ کر جاؤ میں تیرا بدلہ پہ آیا راوی لکھ دے نبی کریم نے چاچے دے بعد چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا بھی باپ زندہ یادا لوکی میں نے یتیم سمجھ کے نہ مار دے آج کدے میری بھی ماں زندہ یادی انج نکرہ جی کلیاں بے کے نہ روندا پر میرا باپ بھی کوئی نہیں آج ماں بھی کوئی نہیں ماں باج محمد بخشا کون کرے رکھوالی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے بے شک مگروں لذت دین دی بات دناما والی پھر نہیں لب دی دنیا اندر الفت ماما والی
حضرت سلطان باہو رحمت اللہ علیہ جدو جوان ہوئے نا تے آپ دی امی نے ایک دن بلا کے فرما پتر تو جوان ہو گیا تے ہن کسے مرشد دی تلاش کر تے جا کسے ولی دے قدمہ چ بیٹھ. آپ دی ماں دا نا سی راستی. آپ فرما دے سن راستی از راستی آ راستی. فرما دے سن بھلا ہوئے میری ماں راستی دا جنہیں میں نے راہ راست تے لگا دیتا ہے. ماں نے فرمایا جا پتر کسے مرشد دی تلاش کر. اس طرح ماں نے مشرق وال انگلی دا اشارہ کیتا. آپ مشرق وال ٹر پہ ایسے ماں دے فرما بردار. پتہ چلے آکے رستے چ کوئی اللہ دے ولی نے حضرت سید حبیب قادری رحمت اللہ علیہ بڑی جلدی اللہ دا ولی بنا دیں دن. آپ انہوں کو تشریف لے کے گئے تھے. حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ نے کہنے لگے حضور منوں بھی مرید بناؤ. آپ ہر ویلے پانی دی ایک دیگ گرم رکھ دے سن. پانی ابل دے جیڑا نواں مرید آندا ہے انہوں فرما دے نے ادھے وچ ہاتھ ڈبو. او ہاتھ ڈبوندا ہے انہوں ولی بنا دے. حضرت سلطان باہو نے کہنے لگے پتر او دیگ گرم میں جا کے تے تو بھی ہاتھ ڈبو تے ولی بن. تے آپ نے عرض کی تھی شاہ جی میرا دیگ نال کم نہیں بندا. موتی چوگ جنہ دے ہومن او نہیں چوگ دے دانے. وہ جڑے موتی چگن والے ہوں تو دانے تو نہیں چگ دے. عرض کی تھی حضور ایک دیگ نال میرا کام نہیں چل رہا. حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ فرما لگے اچھا پتر پھر تو ولایت محنت کر کے لینی ہے تے جا تیری ڈیوٹی ہے کہ مسجد دی ٹینکی دا پانی بھریا کر تے لوگوں نے وضو کرایا کر. آپ دریا دے کنارے گئے تے پانی دا ایک لوٹا بھر کے لے آئے تے ایک کی لوٹا ٹینکی چو ڈھیلیا تھی کو لوٹے نالی ٹینکی بھر گئی. وہ جڑے پرانے مرید سن انہوں نے آکے آکھیا بابا جی یہ کوئی عجیب ہی نوجوان ہے انہوں کوئی لوٹے نہ ٹینکی بھر دیتی ہے. حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ نے سلطان باہو نے سامنے بٹھا کے تے ویکھیا تے متھے چ نور دی لاٹ پہ چمک دی. آپ نے خیال آیا ہووے نا تے انہوں میں چیک نہ کرائیں چیز کی ہے. اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ غائب ہو گئے. نظرہ تو اوجل ہو گئے. حضرت سلطان باہو رحمت اللہ علیہ بھی غائب ہو کے نا روحانی طور تے پیچھا کیتا. دیکھا تے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ بھیس بدل کے نا تے کسان بن کے تے کھیتاں چ حل پہ چلان دینے. سلطان باہو بھی پیچھے جا کے نا تے حلو تے ہاتھ رکھ کے کہنے لگے شاہ جی یہ ساڑھے ہوں دے حل تُسی تے نہ چلاؤ. شاہ حبیب قادری ویکھے اتھے بھی آگئے ہاتھ پکڑ کے تے واپس آیا جے آستانے تے آکے بیٹھا لگے تے شاہ حبیب پھر غائب ہو گئے. حضرت سلطان باہو بھی روحانی طور تے پیچھا کیتا. دیکھا تے شاہ حبیب رحمت اللہ علیہ ایک مندر دے باہر بیٹھ کے نا تے ہندوان دے متھے تے تلک پہ لگان دینے. آپ سامنے بیٹھ کے کہنے شاہ جی آ تلک میں نو بھی لایا جے. شاہ حبیب قادری ویکھا ایتھے بھی آگیا پھر دامن پکڑ کے آستانے تے آئے. اجے بیٹھے تے شاہ حبیب پھر غائب ہو گئے. نوجوان حضرت سلطان باہو نے بھی روحانی طور تے پیچھا کیتا. دیکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ کے مسجد قاری بن کے نکے نکے بچہ نو قرآن پہ پڑھا دین. سلطان باہو بھی بچہ بل کے سامنے بیٹھ گئے. کہنے لگے شاہ جی میں نو ہی پڑھایا آجے. شاہ بھی وہ دامن پکڑ کے آستانے تے لے آئے سامنے بٹھا کے فرمان لگے نوجوانا میری زندگی دیا راتاں مسلح تے گزر گئی ہوں نہ پھرے مقام لین تس تو کتھو لے کے آیا ہے. کہنے لگے شاہ جی جیڑی آمن دلہ تُسی پہ وقت دے ہو ایتے ماں نے دودھ پلا دیا بھی کھائیاں. ایتے مردلہ ماں نے دودھ پلا دیا بھی کھا دیتی آسان جیڑیا تُسی ہون پہ وقت دے ہو. پتہ چلیا ولی کسے دور دا کوئی بھی ہوئے پچھے دعاواں ماں دیا دعاواں جے میں تو انہوں تفصیل سناواں ایک ایک ولی دی ایتے پھر میں نے کئی راتاں درکار ہیں پر اے چونکہ ختم شریف ہے باپ دا تو آئیے دو چار میں تو انہوں گلہ تے روایات باپ دے حوالے نل بھی عرض کرا. سال لکھاں حاجی حاج کر کے آ رہے ہیں کچھ موجود ہیں. اللہ میرے اور تو ہاڑے نصیبہ چ کرے تے بار بار کرے. کلووال والے ہو تو ہاڑے کول ایئرپورٹ ہے. صبح جا کے ایئرپورٹ تے وقت ملیا تے کھلو کے جیڑی حاجیاں دی فلائٹ آوے نا کسے حاجی صاحب نو پوچھو حاجی صاحب لکھاں روپے لگا کے گئے سو
گرمی چ اتنی شدید گرمی چ حج کر کے آئیو کئی حاجی گرمی دی وجہ تو فوت ہو گئے کوئی کینکریاں مار دے اتنا رش فوت ہو جاندے اتنے لکھا روپیہ لگا کے اتنی محنت دا حج کر کے آئیو تے سعودی عرب والے جڑا سند دیتی ہے گارنٹی کارڈ دیتا ہے سرٹیفکیٹ دیتا ہے کہ جاؤ حاجی صاحب بڑی محنت دا حج کی تک قبول ہو گیا ہے وہ سرٹیفکیٹ تے وکھاؤ حاجی صاحب کہیں گے کوئی سرٹیفکیٹ نہیں کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں کہ حج قبول ہو گیا کہ نہیں گارنٹی کوئی نہیں کیونکہ حج قبول یا نہیں رب نو پتہ ہے تیرے تے میرے آقا علیہ السلام نے فرمایا کعبے گیا حج کر کے آمیں قبول ہوئے یا نہ ہوئے پر سید عالم نے فرمایا جڑا صبح اٹھ کے خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے تے چہرہ ویکھ کے مسکرا دے وے اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریں دا ثواب لکھ دیں دے تو اسی سارے نہیں بولے تھے سبحان اللہ کہنے سے اتنے پڑھے لکھے نوجوان بیٹھے ہوئے کعبے گیا گارنٹی نہیں کہ حج قبول ہوئے یا نہیں پر میرے نبی نے فرمایا جڑا سویرا اٹھے تے اپنے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے اس نوجوان دی گل نہیں جڑا ساری رات کلو وال دے چوکے چ کھولو کے تے اپنے یاراں نال ہسدا کھیڑدا ہوٹلنگ کردا تے ٹکے کباب کھاندا تے گھر جادا ادھی رات ویلے تے ابو پوچھن کتھوں آیا ہے تے ابو نے جو گھوری پا کے ویکھے کہ ابو اگلی رات پوچھے ہی نہ کتھوں آئے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے اس نوجوان دی گل نہیں جڑا ابو نو اکھیاں کڑ کے ویکھ دے او دی گل جڑا اٹھے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے وے یعنی ابو نو وے کے متھے تیوڑی نہ پاوے وٹ نہ پاوے ابو نو وے کے او دا دل خوش ہو جائے مسکرا دے وے فرمایا بس اتنے کامن الادنا او دے نام اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دے دے ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے آقا فرمایا انہوں 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب اور باروں آباد ہوئی کملی والے جڑا روز ابو نو 4 واری ویکھے سید عالم نے فرمایا کہ 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو فرمایا میرے رب دے گھر کو گھٹ ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ابو نو جنی وار ویکھے تے مسکرا دے میں اتنے حج دا ثواب ہے جنہ دے باپ زندہ نے نا تُسا کدے غور کیتا ہے عید گزری نا عید والے دن سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں پہ منادا سی تے جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ عید والے دن قبرستان جا کے ماں تے باپ دی خبر تے بیٹھ کے پہ رون دے سن انہوں نے عیدیاں خوشیاں بھی خوشیاں نہیں لگ رہی انہوں نے ماں پہ یاد آ رہے تسی اپنے ماں تے باپ نو صبح اٹھ کے ویکھ کے نا تے مسکرا دیا کرو آپ بھی خوش ہو تے اپنی امی نو ابو نو خوش رکھو اللہ تیرے نام اعمال چ اتنے قبول حج دا ثواب لکھدا رہے گا جے باپ دی قدر پوچھنی ہے تے اج اس بیٹے کو پوچھ جنہ دے سر تو باپ دا سایہ ٹر گیا میرے کہ یار دا ابو فوت ہویا تے میں فاتحہ پڑھن گیا تے کہنے لگے آسی صاحب رب کعبہ دی قسم ہے جو لگدا جی میں آسمان تو علاوہ میرے تیر سر تے سایہ ہی کوئی نہیں رہا اج میں نے لگدا جو میں بے سہارا تے بے آسرا ہو گیا کچھ باپ دی قدر اسے یتیم کو لوں بچہ باپ دی انگلی پھکڑ کے بازار چ گزر جاوے نا تے ابو دے نال چل دے انہوں انج لگدا جی میں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ ابو نہ لے میں جڑا منگیا میرے ابو نے وہ بھی کھلونا لے دینا باپ دی قدر پوچھنی ہے اس کو لو پوچھ یار کو کسے دے بچے نو تھپڑ مارے نا تو بچہ کہندا ہے میں اپنے ابو نو دساں گا پر یتیم نو کو جھڑک مار دے وے تے یتیم یہ نہیں کہہ سکدا میں اپنے ابو نو دساں گا کیونکہ دا باپ کوئی نہیں باپ دی قدر کسے یتیم کو لو پوچھی یتیمی کتنا بڑا داغ ہے
عارف گڑی رحمت اللہ علیہ فرما دل ماں مرے تے ماں پہ مکی دے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشا مک جاندہ جیل میں لاؤ اے باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جیل میں لاؤ اے باغا دے بچی ہری اللہ توتا پھر دا ڈالی جنہ باغاں دے مر جان مولی پھر رب اونا دا والی اے جنہ باغاں دے مر جان مولی رب اونا دا والی پڑھے لکھے نوجوانوں کوئی نوجوان ایک منٹ اٹھ کے گارنٹی دے کہ آسی صاحب میری جیب چ سرٹیفکیٹ ہے کہ میرا رب میرے تے راضی ہے کوئی گارنٹی نہیں ساڑھے کو پر میرے آقا علیہ السلام نے فرمایا جو تو سویرے اٹھ کے بکھنا ہوئے نا کہ آج میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے فرمایا صبح اٹھ کے اپنے ابو دا چہرہ ویخ یہ ابو راضی ہے سمجھ خدا راضی ہے تے جے ابو ناراض ہے سمجھ تیرا خدا ناراض ہے فرمایا رضا الرب فی رضا الوالد باپ دی رضا وچ خدا دی رضا ہے یار اتنے تسی نوجوان پڑھے لکھیو کدے غور کیتا جے تہاڈی تے میری ماں دے قدمہ تھلے ساڈی جنت ہے ایئرپورٹ دے قریب کسے نوجوان دا 10 مرلے دا پلاٹ نکل آوے نا کسے دا بیریا ٹاؤن چا 10 مرلے دا پلاٹ نکل آوے وہ کہندہ میں بڑا امیر ہو گیا 10 مرلے دا پلاٹ میرا نکل آیا ہے اور یار جی دے کل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ امیر ہے تے جے دے قدمہ تھلے ساری جنت ہوئے اور مائی کتنی عظیم ہے اور کتنی امیر مائیں ہو جے دے قدمہ تھلے رب دی ساری جنت ہے پر کدے غور کیتا جے جیڑی مائی دے قدمہ تھلے جنت ہے اور مائی ساری زندگی روٹیاں باپ دیاں پکان دیئے کپڑے ابو دے دھون دیئے ساڑی ماں قدمہ تھلے جنت رکھ کے تے جتی ساڑے ابو دی پالش کر دیئے کیوں ماں اپنے شوہر دا یعنی ساڑے باپ دا کم کر کے اپنے آپ تے ناز کر دیئے تے سچی دسیو میری ملت دیو نوجوانوں وہ جی دے قدمہ تھلے تیری میری جنت ہے جی دیاں او نوکریاں کر دیو بابے دی کنی کو شان ہوئے گی او بابا کتنا عظمت والا جی دی ماں بھی خدمتہ کرے آؤ میں تو آنے کہ مٹھی جی حدیث پاک دا مفہوم عرض کرا سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آدھی بارگاہ چکا نوجوان آیا تے نوجوان کہہ لگا یا رسول اللہ میں تہاڈی عدالت ایک مقدمہ لے کے آیا میرا فیصلہ کرو حضور علیہ السلام نے فرمایا جی بیٹا میں عدل تے انصاف والا نبی بن کے آیا فرمایا جی کیڑا مقدمہ ہے کدی شکایت ہے تے بچہ قریب آ کے نوجوان کہہ لگا یا رسول اللہ میں تہاڈی بارگاہ چ اپنے ابو دی شکایت لے کے آیا میری سرکار نے اس نوجوان وال ویکھیا کہ نبی کائنات دی بارگاہ وچ باپ دی شکایت حضور نے پھر بھی بلایا فرما بیٹا قریب آیا فرما شکایت کی ہے مقدمہ کی انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا میری شادی ہو گئی انہوں نے میں بچیاں والا تے میں جڑی پیسے کما کے لیا ماں میرے ابو انہاں پیسے میں جو تھوڑے پیسے رکھ لیندے نے تے میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ لیا کرن میرے اپنے بڑے خرچے نے تے میں اپنے ابو دا وزن نہیں چک سکدا میں اپنے ابو دا بھار نہیں چک سکدا میرے
کو نہیں دیتے جاتے باپ نو پیسے، میرے ابو نو منع کرو کہ میرے کو پیسے نہ منگے کرے۔ آج بھی تو آڑے بیچ بڑے نوجوان ایسے ہون گے نا جنہ دے ذہن خیال آؤں داوے گا میں نہ کما کے دیتا تے خبرے میرے باپ دا کی بنے۔ اس نوجوان نے بھی عرض کی تھی یا رسول اللہ میرے ابو نو بلا کے سمجھاؤ میرے کو پیسے نہ مانگے میں نہیں دینے۔ ان سید عالم نے انصاف کرنا سی، میرے نبی نے فرمایا ذرا کوئی اس نوجوان دے ابو نو جان دے۔ ایک صحابی اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ میں جاننا اس نوجوان دا گاؤں مدینے دے دور ہے، حضور میں دے ابو نو جانا۔ حضور نے فرمایا جاؤ تے بابا نو جا کے میرا پیغام دیو تے نو کملی والے مدینے پہ بلان دینے۔ جنہ دا حاج دا ایس باری درخواست نکلی یا جدہ عمرے دا کدے محفل چے ٹکٹ نکل آوے کدے ویکھیا جے وہ بندہ روندا ہے تے لوگاں نو گلے لگا کے کہندا لوگو میں نو کملی والے بلائے ہیں۔ اور 15 صدیاں بعد جدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں تے نبی نے بلایا تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکے چالتے نو کملی والے پہ مدینے بلان دے۔ اس بابے دا کی حال ہویا ہوئے گا جنہوں کوئی آکے آتے نو حضور پہ بلان دے۔ اس بابے نے جدو پیغام ملیا تے بابا لاٹھی ٹیک دا کمر جھک گئی وڈینا جیا بابا تے او آکے گلیاں میں جو پھردانا لوکاں نو کہنا لوکو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا اس نبی نے منو بلایا جے منو حضور نے بلایا۔ بابا لاٹھی ٹیک دا کمر جھکی تے پسینہ پہ بگے تے بابا آگیا مدینہ طیبہ مسجد نبی دے دروازے کھلو کے بلند آواز نہ کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ۔ کملی والے میرے بخت کتنے بلند سونے تو سا منو یاد کیتا میں واری تے قربان نہ راما تو جنہ راما تو تیرا پیغام جاوے۔ بابا آکے میرے نبی دے قریب بیٹھ گیا تے عرض کردا یا رسول اللہ منو کیوں بلائے؟ نبی کریم نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان تے رکھی لگ دے۔ حکیم صاحب اس بابے نے جدو نوجوان والے ویکھیا میری ملت دے نوجوانوں ذرا توجہ میرے بار رکھیو۔ بابا نے انج کر کے نوجوان والے ویکھیا تے جملہ پتہ کی بولیا کیا لگا سونیا اے میری جان ہے، اے میرا پتر میری جان ہے۔ میرے نبی دی اکھا چترو آگے تو رو کے فرمایا پھر آ جڑا تیری جان ہے نا اجے تیری شکایت محمد دی بارگاہ چ لے کے آئی۔ بابے دی چیخ نکل گئی، عرض کردہ یا رسول اللہ میرے پتر نے میری شکایت کی تھی، میرے آقا دی بارگاہ شکایت کی۔ یار تیری شکایت کو تیرے ابو نو کرے تے تینوں دکھ لگ دے او فلانے نے میرے ابو دے سامنے میری شکایت کر دیتی تے جی دی شکایت نبی دی بارگاہ چ ہو جائے تے کرن والا بھی پتر ہوئے۔ بابا رویا تے میرے نبی بھی رون لگ پے۔ عرض کردہ یا رسول اللہ میرا پتر میری کی شکایت لکھی آئے۔ اجھے اتنی بات ہو رہی تھے نبی پاک دی بارگاہ اچانک جبریل آگے تھے عرض کی تھی یا رسول اللہ فیصلہ بعد چوے گا۔ اللہ فرما رہے جدو بابے نے تہاڈا پیغام ملیا نا اے بابا مدینے ول ٹریا تے رستے چ آوندے انہوں اپنے پتر دے غم یاد ہے، دکھڑے یاد ہے۔ اس بابے نے اپنے دل وچ عربی دے شعر لکھے نے اپنے پتر دے غم وچ۔ اس بابے نے کہو پہلے شعر سنا۔ سید عالم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے غم وچ کو جو شعر رکھے نے بابا شعر تو سنا۔ بابے دی چیخ نکل گئی کہ رو کے کہنے لگا سونے تو واقعی سچا نبی ہے۔ فرمایا کیوں؟ کہنے لگا سونے شعر تے میرے کناں نے بھی نہیں سنے، اور دکھ رہے تے میرے دل میں چینے جو سونے میں تے کدے کسی نے سنائے ہی نہیں۔ سونے تے انہوں نے بھی خبر ہو گئی۔ میرے آقا نے فرمایا میں نبی ہاں، نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرشت ہوئے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے۔ فرمایا بابا عربی دے شعر سنا۔ کلو والدے لالے والی والے اس بابے نے پھر میرے نبی دے سامنے کھلو کے نا پتر دا دکھڑا سنایا عربی دے شعرہ میں۔ اجازت ہوئے تے میں سناما پنجابی چھوڑا۔ نوجوانہ بابا کہنے لگا کملی والے جدو میں جوانے ہویا میری شادی ہوگی میں اللہ دی بارگاہ عرض کی دی اللہ ملنے کے پتر دے دے، عرض کی دی اللہ ملنے بڑے پیدا سہارا عطا کر دے، عرضہ کردہ رہا یا اللہ ملنے پتر دے دے۔ میاں زا فرما دینے سکھ پتران دی ڈاڈی ہون دی آکھن لوگ سیانے
معافیاں بھی منگے کر کر عذر بہانے بابا رو کے کہنے لگا کملی والے اللہ نے میں پتر عطا کیتا دے دنیا دے آیا میں نے پہلی بار بیٹھے آؤ سونے آمینو انج لگیا کہ میں دنیا تے میں دوبارہ آ گیا عرض کی تھی سونے میری جان بن گیا کملی والے ساری ساری رات دے سرانے بہ کے گزار دا رہے عرض کی تھی سونے میری جدی جان بن گیا اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا عرض کی تھی کملی والے اپنے لباں چ لقمے نکال کے میں دے منہ چ ڈال دا رہے عرض کی تھی سونے مکے تے مدینے دے پہاڑ گوانے سارا سارا دن انہوں کدیاں دے چک گئے انہاں پہاڑاں دیاں سیراں کراندہ رہے عرض کی تھی کملی والے کدے بچپن چ بیماری ہو جاندا سی اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہے عرض کی تھی سونے اے جوان ہونا شروع ہو گیا انہوں بے کے میں نے لگیا میری صدرہ جوان ہو رہی عرض کی تھی سونے ویلا بھی آ گیا اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے بال کالے ہو گئے میرے سفید ہو گئے اے دے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج میرا پتر نے جو گائے ہو گیا نبی دی بہار گھٹیا کہ میری شکایتاں کردہ ہے عرض کی تھی سونے میرے پتر نے میری کی شکایتاں کی دیا فرمایا پتر کہندا یا پاجی میرے پیسے رکھ لیں دینے فرمایا پتر کہندا میرے ابو نو سمجھاؤ پیسے نہ مانگے بابا جی خامار کے رونے لگے پہ آؤ کردے سنیا میریاں کمائیاں کھا کے پلن والا آج ایدیاں کمائیاں جو میرے حصے مک گئے عرض کی تھی سونیا میرا پتر میری شکایت کر دائے پر سونیا میں دے پیسے کی کرنے نے کملی والے وڈے رائے ہو گیا کمان جو گا نہیں رہا میں سنیا مدینے والا نبی کہن دائے جدو بیٹیاں دے بینا بوے جے آجانو ننو خالی نہ بے جے آج عرض کی تھی سونیا میریاں بیٹیاں یودیاں نے ایدیاں بہناں یودیاں نے ایدیاں پھپیاں میریاں بہناں یودیاں نے تے بیٹیاں نو دروازے جو آجان خالی نہیں بیجی داؤ سونے ایدے کلو پیسے لے کے ایدیاں تے اپنیاں بہناں نو دے دینا سونے میں بوے تو دھیاں نو خالی نہیں بیج داؤ یہ کمان جو گایو دا ایدے کلو لے کے کدے نہ دے داؤ سونے بڑے رائے ہو گیا کمان جو گا نہیں رہا اس بات دے کلو پیسے مانگنا دھیاں نو دینے ہو دینے بابا روئی جا رہا صحابہ دکھڑا سن کے صحابہ دیاں چیخاں نکل گئیاں میرے نبی دیاں کجبیت روئی آ گئے سرکار اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو گئے اسے نوجوان دے قریب گئے او دے سینے تے میرے نبی نے مکہ مارے آؤ او نبی جڑا پتھر مارن والے نبی دعاواں دیں دائی اس رحمت عالم نے نوجوان دے سینے تے مکہ مارے آؤ فرمایا باؤ دیے شکایتاں کرنا والے سن محمد دی عدالت دا فیصلہ فرمایا انتا و مالک لی ابی کا فرمایا یاد رکھی کہ میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا میری ملت نوجوانوں میرے آقا نے فرمایا انت و مالک لی ابیک فرمایا جی میں تو اپنے باپ دیں تیرا مال تے تیری تنخواہ بھی تیرے باپ دی ہے اپنی تنخواہ بھی جو ابو نے 2000 تے 4000 دے کے اینا کیا کرو ابو جی تو اڈا حصہ ہے تو سی رکھ لو خرچہ مرچہ نہیں تو آپ اپنے باپ دا حصہ ہے ابو دی تلی تے پیسے رکھ انہوں نے تیرے پیسے دے جو لوڑ کوئی نہیں دل بڑا ہو جاندہ باپ دا تے عرض کریا کرو ابو جی میں بھی تو اڈا حصہ ماں جو میرا حصہ بندہ منو دے دیو تے باپ ایڈے سخت دل تے تنگ دل نہیں ہوندے کہ تیری تنخواہ رکھ لیں باپ ایک تیری ساری تنخواہ واپس کرے گا تے نال دعاواں بھی دے گا
میری ملت دے نوجوانوں، ماں تے باپ دی قدر کرو. صبح اٹھ کے امی دے قدم تے ابو دے ہاتھ چوم، جا اس دن کائنات تیری کنڈ کوئی نہ لگا سکے گا. صبح اٹھ کے نہ دی دعا لے کے نکلیا کر. تے جنہ دے ٹر گئے انہاں واسطے میرے نبی نے فرمایا جڑا جمعے دینے والے دن ماں یا باپ یا دونوں دی قبر تے جا کے انہاں دی بخشے دی دعا کرے، میرے نبی نے فرمایا رب تعالیٰ دی سازر ہفتے دے صغیرہ گناہ معاف فرما دے دے. ماں پہ دنیا تے رہن پھر بھی اولاد واسطے رحمت نے، قبر تے ٹر جان پھر بھی اولاد واسطے رحمت نے. تو اپنی ماں دی باپ دی قدر بھی کرو. تے جنہ دے ٹر گئے انہاں دی قبرہ تے حاضری جمعے والے دن دی ضرور جایا کرو. عبدالوہاب کہہ رہے کہ میں نے حضرت امام حسین دا بھی ایک دو واقعہ سنا دیو. ٹائم کیوں ہے بیٹے؟ میری گاڑی دا ٹائم پیچھے ہو گیا بھائی. 3:15 ہو گیا بس بھائی، فجر دا ٹائم ہو گیا. پھر کدے آئے تے انشاءاللہ باقی معاملات کرانگے. اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرما.